تین قبراں کھٹیاں کنیاں تین قبراں کھٹیاں تے درخت دے سائے تھلے بہ گیا جیڑیاں دو پہلیاں کھٹیاں مینوں بڑی گرمی لگی بڑی سوڑ پئی بار بار پانی پیواں کدی قبر کھٹا مڑ پانی پیواں مڑ قبر کھٹا مڑ پانی پیواں پھر قبر کھٹا پھر پانی پیواں او تقریباً پونی دیاڑی ادھر ہی لگ گئی تیسری قبر بڑی آسانی نال کھٹی گئی مینوں پیاس بھی نہیں لگی سوڑ بھی نہیں پئی میں کہا یا اللہ خیر ہوئے میں انہاں تنہ قبران دے سرانے درخت دے سائے تھلے بہ گیا ایک جنازہ آیا میں گیا یا اللہ خیر ہوئے جنازہ آیا تے میں گیا پتہ نہیں کی گلے صرف بندے ہی چار نے پنجواں بندہ جنازے نال میں گیا کی گلے ایک کس دا جنازہ ہے انہاں گئے پردیسی غریب الوطن مسافر دی غریب ضرور سی پر نماز دا غریب نہیں سی غریب ضرور سی پر سجدیاں دا غریب بولو غریب ضرور سی پر حیا دا غریب غریب ضرور سی پر دیانتداری دا غریب نہیں سی یہ اس دا جنازہ ہے میں او آخر دیکھیا تے انہاں نے میرے کولو وہی قبر لئی جس قبر وچ مینوں سکون ملیا نہ پیاس لگی نہ پسینہ آیا نہ سوڑ پئی میں گیا واہ اللہ دا ولی ہے جنوں اللہ معاف کیتا ہے میں انہوں معاف کیوں نہ کرا میں گیا میں قبر دے پیسے لینے ہی نہیں اس تو اگلی قبر جدے وچ مینوں تھوڑی تھوڑی پریشانی بنی میں دیکھیا تھوڑے جنازے نال بندے چار بندے چکن والے میں گئے دا جنازہ انہاں کہا اے بھی غریب ہے پر کدی کدی نماز چ ناگا ناگے والے دی گل کر لیندا جڑا بالکل نہیں پڑھدا اللہ دے نبی فرمایا جڑا نماز ناگا کردا ہے نا میرا دل کردا ہے میں کوئی چار جوان نال لواں تو دے گھر نو جا کے اگ لا دیواں ساڑ دیواں کون فرما رہے ہیں بولو اللہ دے نبی کدے واسطے جڑا نماز دا ناغا کردا ہے کوئی پڑھ لئی کوئی نہ پڑھی کدی پڑھ لئی کدی مرضی نال پڑھی مرضی نال چھوڑ دیتی حضور کہہ رہے ہیں حضور فرما رہے ہیں میرا دل کر دے میں چند جوان لے جا کے دے گھر نو اگ لا دے ماں یہ دے گھر نو حضور ساڑ دین تو سی دسو وہ بھی عاشق رسول ہے وہ دسو عاشقاں دے گھراں نو بھی کدی اللہ دے نبی اگ لائیے وہ بھی حضور دا عاشق ہے واہ تیرے عشق تے قربان تو پتہ نہیں کیڑے زاویے نال سوچنا ہے تیرے عقل وچ پتہ نہیں توڑی بھی نہیں بھری چلو کسے دے عقل وچ گوند بھرے ہوندا ہے تیرے عقل وچ اللہ وہ بھی نہیں رکھیا سوچو سوچو او کہندے نے اس میت نو بھی دفن کر دیتا تے تیسری قبر جے وچ مینوں انی سوڑ پئی سی کہ قبر کھٹن نو میرا دل کردا میرا دل نہیں سی کردا اور میں کیوں کھٹا پھر بیر میں دیکھے آدھے جنازے دا رش تے میں دے ہو گیا بے بس تے میں گیا کونے کس دا جنازہ ہے انہاں گیا کہ امیر ترین لینڈ کروزل والے بندے دی گھر والی ہے یہ گھر والی دا حال ہے تے گھر والا دا کی ہوئے گا دسو یہ اس دی گھر والی ہے ایک ہی کر دی دی انہاں گیا تینوں کی دسیے فلماں بھی دیکھ دی سی ڈرامے بھی دیکھ دی سی عیاشیاں بھی کر دی سی سب تو برائی بڑی بے پردہ پھر دی سی بے پردہ عورت
مسلمان عورت دی پہچان نہیں لونڈی ہو سکتی ہے اور لونڈیاں جہاد دے میدان وچ مجاہداں دے کام آندیاں سی تے او ہر ایک دے کام آندیاں سی انہوں اللہ پاک نے عزت دیتی نہیں کیوں انہوں نے سر تے چادر ہوندی نہیں سی یہ کوئی ہوندی سی چھوٹی جی بوچھنی پہچان لیندے سن پہ اے مسلمان عورت نہیں مسلمان عورت دی پہچان پردہ ہے یہ وہ بھی گل یاد آ گئی کبھی تو سناواں